اج خدمت کر گن پیو ماں دے اج خدمت کر گن پیو ماں پیو دا ادب تے احترام کر گن کے اج خدمت کر گن پیو ماں دے اج تو والدین دے نال اچھا سلوک نہ کرے سے والدین نال کے ہونے کے اج خدمت کر گن پیو ماں دے اج خدمت کر گن پیو ماں دے نتارو